داتا صاحب رحمۃ اللہ علیہ نے کشف المحجوب وچ اک صوفیاء دے اک گروہ دا تعارف کرایا ہے، ملامتیا۔ اوہ جان بجھ کے اپنے اتے تہمت لا لئی کہ ساڈی شہرت نہ ہووے۔ انہاں تے کوئی الزام لگ جائے تے صفائی نہیں دیندے، آہندے نیں آہو انج ہی ہے، آہو انج ہی ہے، کہ سانوں بندے پہچان نہ لین۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ سرکار پنڈ آئے اپنے، تے پنڈ دے لوگ باہر نکلے بئی ولی اللہ آ رہیا ہے، اٹھو چلیے استقبال کریے۔ جدوں بندے باہر کھلوتے سن تو سرکار، رمضان دا مہینہ سی، جیب وچوں روٹی کڈھی تے کھان لگ پئے۔ انہاں آکھیا، "ایہہ کیہڑا ولی جے جیہڑا رمضان وچ روٹی پیا کھاندا ہے، پراں چھڈو۔" اوہ چھڈ کے جدوں سارے ٹر گئے تے اوہ اک درویش نے پچھیا، "سرکار، روزہ تے اسی رل کے رکھیا سی تے تسی ایہہ کی کیتا ہے؟" فرمایا، "ایہہ نفس مینوں آہندا سی بئی توں ولی ہو گیا ہیں، ایہہ اتنے بندے تیرا استقبال کرن آ رہے، تے میں ایہنوں آکھیا میں 60 روزے ہور رکھ لاں گا نا، اک تروڑیا تے تینوں ذرا سدھیاں کر لواں۔ تے آ جدوں انہاں ساریاں آکھیا، پراں چھڈو، ایہہ کیہڑا ولی ہے، تے ایہہ چپ کر کے جتھے میں رکھیا سی آپے اوتھے ہو گیا۔ میں 60 روزے ہور رکھ لاں گا، اللہ توفیق دیوے گا تے کفارہ دے دیاں گا، 60 روزے رکھ لاں گا، پر ایہہ نہ آکھے بئی ہن توں ولی ہو گیا ہیں۔" اللہ اکبر۔ سرکار، ایہہ ہے طریقہ۔ فقیر کدی شہرت نہ چاہے، فقیر شہرت دا طالب نہیں ہوندا۔